السلام علیکم ناظرین، میں واں تہاڈی میزبان صوفیہ ملک تے تسی ویکھن دے او پروگرام گزریاں گلاں دل یاد کراندا اے۔ کون گزریاں گلاں یاد کردا پیا تے کون کراندا اے، ایہناں دے جواب اج دین گے ساڈے نال۔ اسٹیج دی دنیا دے اگر میں وحید مراد کہواں تے ایہہ گھٹ نہیں ہوئے گا۔ ساڈے نال سردار کمال لیجنڈ اداکار موجود نیں، ایہناں نال اسیں گل بات کرنے آں تے نال ویکھنے آں کہ ایہناں نوں کیہڑیاں گلاں نیں جیہڑیاں یاد آندیاں نیں۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام صوفیہ، تسی کوئی اپنے انٹرو چ کجھ زیادہ ہی کہہ گئے وحید مراد۔ میں ویسے مراد مند آں، وحید مراد صاحب تے بڑے خوبصورت چاکلیٹ ہیرو سن ساڈے پاکستان دے۔ گزریاں گلاں دل یاد کراندا دے وچ اسی اپنے جنے کہ لیجنڈ فنکار ساڈے پاکستان دے گزرے نیں، اسی اوہناں دیاں گلاں کراں گے، اوہناں نوں یاد کراں گے۔ بالکل انج ای گل اے۔ تے اج دے گزریاں گلاں دے وچ ساڈے کول نیں اداکار رنگیلا صاحب۔ کیا بات اے، کیا بات اے۔ اداکار رنگیلا صاحب ساڈے ایشیا دے اک ایسے اداکار ہوئے نیں کہ جدوں سکرین تے آئے نیں، ایہہ واحد فنکار ہوئے نیں کہ سکرین تے آندیاں ہی ایہناں نے کوئی گل نہیں کیتی، لیکن پورے ہاؤس نے ایہناں نوں ویکھ کے اک لافٹر دتا اے اور نال کلیپ کر دتی۔ کیا بات اے، کیا بات۔ ایسے ساڈے اک پاکستان دے خوبصورت فنکار سن۔ بالکل انج ای۔ تے سر، اسی تے ایہناں نوں ویکھیا، کیونکہ ایز اے اداکار تے اسی ایہناں نوں ویکھیا، تے تسی ایہناں دے نال بہت زیادہ ٹائم وی سپینڈ کیتا ہونا۔ موقع ملیا زندگی دے وچ رنگیلا صاحب نال کم کرن دا تہانوں؟ جی، میں اوہناں خوش نصیباں چوں کہ مینوں اوہناں نال تھیٹر تے کم کرن دا وی موقع ملیا، فلم چ کم کرن دا وی موقع ملیا۔ اوہ اتنے ذہین آدمی سن ساڈے پاکستان دے، کیونکہ ہدایتکار وی سن، میوزک ڈائریکٹر وی سن، اداکار وی سن، پروڈیوسر وی سن۔ اوہ جنے کو کریڈٹ سن، ایڈیٹر وی سن۔ کیا بات اے۔ اوہ جنے کو کریڈٹس ہوندے نیں، اوہ کریڈٹ اوہناں نے لئے ہوئے نیں۔ لئے ہوئے سی۔ کیونکہ اوہناں دیاں فلماں جیویں کہ دیا اور طوفان۔ کیا بات اے۔ ٹھیک اے جی، اس توں بعد اوہناں دی فلم رنگیلا، دو رنگیلے، امانت، کیا بات اے۔ عورت راج۔ فیر ایز ڈائریکٹر اوہناں نے بڑیاں فلماں بنائیاں نیں۔ فیر اوہناں دے شاگرد اگوں جیہڑے اوہناں دے کولوں کم سکھ کے اس فلم انڈسٹری چ آئے، اوہناں نے وی اپنا نام روشن کیتا۔ جیویں کہ ساڈے پاکستان دے اک بہت وڈے ڈائریکٹر، فلم ڈائریکٹر ہوئے نیں ممتاز علی خان صاحب۔ اوہناں دے کریڈٹ دلہن اک رات دی، راکا، پالے خاں، پشتو فلماں بے شمار۔ فیر اوہناں دے اک شاگرد نیں جاوید رضا صاحب، اوہناں نے بڑیاں فلماں بنائیاں۔ فیر اوہناں دے شاگرد ببو برال صاحب۔ ببو برال صاحب وی اوہناں دے شاگرد؟ جی، اوہناں دے شاگرد۔ ببو برال صاحب نے وی فلم بنائی، اوہناں دی باقاعدہ گنڈا بن شاگردی کیتی۔ اوہناں نے فلم بنائی اپنا شرطیہ مٹھے۔ شرطیہ مٹھے۔ تے اج اسی گل کرن جا رہے آں رنگیلا صاحب تے۔ کیا بات اے۔ کہ رنگیلا صاحب بڑے خوبصورت اداکار تے ہے سن۔ ہے سن۔ لیکن اوہناں دے نال نال انسان بہت اچھے سن۔ انسان کس طرح دے، ایہہ اسی جاننا چاہنے آں۔ کیونکہ میں اک فلم بنا رہیا ساں اپنی ذاتی، منڈا شرارتی۔ اوہدے چ رنگیلا صاحب سانوں چاہیدے سن، کیونکہ کامیڈی فلم سی تے کامیڈی فلم میرا خیال کہ اوہناں دے ہوندیاں ہویاں اوہ کمپلیٹ نہیں سی ہو سکدی۔ بالکل انج ای، بالکل انج ای، کوئی شک نہیں۔ تے اوہ اسی اوہناں دے گھر حاضر ہوئے کہ اوہناں نوں کاسٹ کریے جا کے۔ اوہ جا کے جدوں دسیا، اوہناں دا ملازم آیا کہ جا کے اندر دسو کہ سردار کمال آیا اے۔ تے اوہ بندہ اندر گیا، اندروں فیر واپس آیا، کہندا جی اوہ پچھ رہے نیں کیہڑا سردار کمال؟ جیہڑا ڈرامے چ کم کردا اوہ یا جیہڑا اوہ فلم دے سٹوڈیو پھردا پھردا اے اوہ؟ میں کہیا یار جا کے دس دے اسی اوہ دوویں ای، جیہڑا سٹوڈیو والا اوہ وی، ڈرامے والا اوہ وی۔ اوہ فیر گیا اندر، فیر آیا، کہندا جی اوہ پچھ رہے نیں سردار کمال اوہی اے جیہڑا پتلا جیہا منڈا ہیگا؟ میں کہیا ہاں، اوہناں نوں دس دے جا کے اوہ پتلا جیہا منڈا ہیگا۔ فیر سانوں اجازت ملی، اسی اوہناں دے ڈرائنگ روم جا کے بیٹھ گئے آں تے انتظار کر رہے آں۔ تے اوہ بالکل ایہہ سامنے دروازہ سی جتھوں اوہناں نے تشریف لیانی سی، تے ایس سائیڈ تے کچن سی۔ اور کچن دا جیہڑا دروازہ نا، اوہدے وچ اک گول شیشہ لگا ہویا سی۔ اچھا، اچھا۔ اسی ایہہ دروازے چ ویکھ رہے تے مینوں کوئی محسوس ہویا کہ سانوں کوئی ایدھروں ویکھ رہیا، تے میں ویکھیا کہ رنگیلا صاحب کچن دے شیشے توں سانوں ویکھ رہے نیں۔ کیا بات اے۔ چیک کیتا کہ ایہہ اوہی بندے نیں، کوئی غلط بندے نہیں مینوں ملن آ گئے۔ اوہ فیر اوتھوں ویکھ کے تے ایس دروازے تھاڑی اندر آئے نیں۔ آ کے ملے نیں، کہندے، "السلام علیکم، کی حال اے؟ ایہہ کدوں آئے؟" میں کہیا، "جدوں تسی اوہ شیشے چوں ویکھ رہے سی۔" کیا بات۔ تے کھلکھلا کے ہسے نیں۔ تے میں ریکویسٹ کیتی، میں جی اوہ فلم بنا رہیا واں۔ "اچھا، توں خود بنا رہیا؟" میں کہیا، "جی میں خود بنا رہیا۔" "ٹھیک اے۔" تے اوہ رضامند اوہناں نوں کیتا کہ ساڈی فلم تسی کم کرو۔ اوہ فلم چ اوہناں نے حامی بھر لئی، ساڈے نال اوہناں نے فلم چ کم کیتا۔ تے اوہ مینوں اوہناں دیاں گلاں اس لئی بہت زیادہ یاد آ رہیاں نیں کہ اک دن میں کہیا، "جی صبح 9 بجے شوٹنگ اے۔" تے کہندے، "نہیں یار، 9 بجے کوئی نہیں آندا۔ ایہہ توں مطلب سد لے، میں آ جاں گا، مگر اوہ 9 بجے کوئی نہیں آندا۔" میں کہیا، "جی سارے آندے نیں، تسی تشریف لیاؤ گے تے سارے آ جان گے۔" "ٹھیک اے، توں ویکھ لے، میں آ جانا ای۔" تے میں کہیا، "جی آ جاؤ 9 بجے۔" لو جی، اوہ صبح میں آپ خود 10 بجے آیا سٹوڈیو۔ تسی 10 بجے آئے؟ میرے ذہن سی کہ 9 بجے تک ہے کہ 11 بجے تک آ جان گے، ٹھیک اے جی، یا 12 بجے تک آ جان گے۔ اوہ میں جدوں سٹوڈیو آیا تے مینوں چوکیدار نے کہیا، "اپنا سعید خان صاحب آئے سن۔" سعید خان صاحب۔ تے اوہ چلے گئے نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے! میں کنے وجے آئے سی؟ اوہناں نے کہیا، اوہ پورے 9 وجے آئے سی سٹوڈیو۔ Time management. تے اوہ پھر کے اپنی گڈی تے اوہناں چکر لایا، تسی ایتھے کوئی بندہ نظر نہیں آیا تے اوہ چلے گئے۔ وقت پے گیا، اوہ کہن جی ہن تے ساری دنیا کہوے کہ یار رنگیلا صاحب جدوں شوٹنگ تے آندے نیں، اگر اوہ چکر لا کے چلے جان، اوہ فیر واپس نہیں فیر واپس نہیں آندے۔ میں وی پریشان ہو گیا اور میں وی ایسے طرح ہی فلم بنا رہیا ساں، مزدوری نال ہی۔ بہرحال میں فیر کوشش کیتی، میں کہیا یار میں اوہناں دے گھر جانا۔ کوئی ترلا منت کر لینے آں۔ پینے اوہناں دے پیریں پوریں جا کے تے میں فیر گھر چلا گیا۔ اوہ پہلے تے بڑا اندروں نہ آن، جے اندروں آئے تے آ کے بڑا میرے نال شدید ناراض ہوئے نیں۔ جدوں میں تینوں کہیا سی کہ بھئی 9 وجے کوئی نہیں آندا تے توں میری گل نہیں منی۔ ایہہ پتر، جیہڑا ایتھے ٹائم نال آندا اوہدی عزت نہیں۔ حالانکہ ٹائم نال آنا چاہیدا اے۔ جیہڑا ٹائم نال پہنچ جائے اوہنوں لوکی کہندے نیں ویہلا اے۔ ہیں؟ توں مینوں 9 وجے کہیا، میں 9 وجے آ گیا، اوتھے کوئی آیا؟ میں جی کوئی نہیں آیا۔ تے توں مینوں کیوں کہیا؟ میں کہیا معاف کر دے، مینوں نہیں سی پتا۔ کیا بات۔ ہیں جی؟ کہندے نیں ایہہ میں صرف ایہہ ریکارڈ تیرے لئی توڑ رہیا کہ توں اک مزدور آدمی، توں اک آرٹسٹ آدمی، توں فلم بنا رہیا، تے توں چل میں آ جانا۔ تے فیر آئے، فیر آ کے اوہناں نے میری شوٹنگ کیتی۔ صحیح ہو گیا۔ تے سر، اس طرح ہوندا اے، کیونکہ جو اسی فلم چ ویکھنے آں، اوہ تے ہوندا سکرپٹ دا لکھیا ہویا، تے بیہائنڈ سین تہاڈی نظر دے وچ کوئی ایسا واقعہ گزریا رنگیلا صاحب دی زندگی دا؟ رنگیلا صاحب دے اتنے واقعات نیں کہ ساڈے ٹائم تھوڑا پے جائے گا۔ رنگیلا صاحب بیسیکلی اک مطلب سٹرگل چ آئے۔ سٹرگل چ آئے۔ ٹھیک اے جی، اوہناں دا نک نیم سی شیرو۔ شیرو۔ تے رائل پارک چ اوہناں نے پینٹر وی بنے رہے، اپنے آرٹسٹ بنے رہے، پینٹر، تصویراں بنان والا کم وی کیتا۔ اوہناں نوں شوق سی باڈی بلڈنگ دا۔ اوہ باڈی بلڈنگ دے اک مقابلے چ گئے نیں تے اوتھے جا کے اوہ اپنے ایکشن اوکشن بنا رہے سن۔ اوہ لوکی اوہناں دا چہرہ ویکھ کے تے مسکرا رہے سن، کلیپاں کر رہے سن۔ کیا بات ہے۔ اس باڈی بلڈنگ دے مقابلے چ ساڈے اک بہت وڈے ہدایتکار ایم جے رانا صاحب پاکستان دے، اللہ اوہناں نوں جنت نصیب کرے، اللہ رنگیلا صاحب نوں جنت نصیب کرے۔ آمین ثم آمین۔ اوہ چیف گیسٹ سن۔ اوہناں نے جدوں اوہناں نوں ویکھیا رنگیلا صاحب نوں، اوہناں نے جدوں ملے نیں، اوہناں نے کہیا، یار، اللہ نے تینوں اس کم لئی نہیں بنایا کہ توں باڈی بلڈنگ کریں، اللہ نے تیرے کول ہور کم لینا اے۔ ہور کم لینا اے۔ اوہناں نے کہیا، کی جی؟ اوہناں نے کہیا، تسی فلماں چ کم کرو۔ مینوں کون کم کرائے گا؟ اوہناں نے، ایم جے رانا صاحب نے کہیا، میں کراواں گا۔ کیا بات ہے۔ ایم جے رانا صاحب نے فیر اوہناں نوں چانس دتا۔ فیر اوہ ایم جے رانا صاحب دے دتا ہویا چانس سورج چ سانوں اک خوبصورت فنکار رنگیلا صاحب ملے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ فیر رنگیلا صاحب تے اک ایسا وقت آیا کہ رنگیلا صاحب اور منور ظریف صاحب، ایہہ جوڑی بن گئی۔ کمال دی، کمال دی۔ ایسی جوڑی بنی کہ اک دور آیا کہ اس دور چ ہر پاسے رنگیلا صاحب اور منور ظریف صاحب دی توتی بولدے سن۔ انج ای گل اے کوئی۔ اس دور دے جیہڑے وڈے وڈے فنکار سن، مطلب اس دور چ ندیم صاحب سن، محمد علی صاحب سن، وحید راز صاحب سن، شاہد صاحب سن، ایہہ سب لوک اپنے گھراں چ بیٹھے سن۔ صرف دو لوک کم کر رہے سن جنہاں دیاں فلماں ہر پاسے نظر آ رہیاں سن، اوہ سن رنگیلا اور منور ظریف۔ ظریف۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اور ایسے فنکار صدیاں چ پیدا ہوندے نیں۔ کیا بات ہے، کوئی شک نہیں اس گل۔ تے رنگیلا صاحب دے تے اتنے اچھے اچھے واقعات نیں کہ اپنی اک شوٹنگ کر رہے سن تے اک بچہ گود چکیا تے رولا پا دتا کہ اوہ میرا بچہ گواچ گیا۔ اچھا، اچھا۔ ماشاءاللہ بچے کافی سن۔ اوہ سب بھج نس پے گئی کہ بچہ گواچ گیا، کوئی ادھر جا رہیا، کوئی ادھر جا رہیا، سٹوڈیو چ لبھ رہے نیں۔ مسجداں دے اعلان ہونے شروع ہو گئے کہ رنگیلا صاحب دا بیٹا گواچ گیا۔ رنگیلا صاحب دا بیٹا۔ اوہ کوئی 2-3 گھنٹے بھج نس توں بعد اوہ کسے بندے نے آکھیا، بچہ گواچا کیہڑا اے؟ کہندا، ہنے میری گود سی۔ تے اوہنے کہیا، ایہہ جیہڑا چکیا، ایہہ کون اے؟ تے اوہدے ول ویکھیا، اوہ ایہدا ای تاں میں کہہ رہیا۔ او مائی گاڈ۔ اوہ توں بول کیوں نہیں رہیا؟ فنکار، فنکار۔ توں بول کیوں نہیں رہیا؟ فنکار۔ تے بچہ کی بولے؟ تے اوہ لوکاں دے ذہن چ ہوندا سی کہ رنگیلا صاحب بھل جاندے بھل جاندے نیں۔ لیکن میں کہواں گا بالکل ایسی گل نہیں سی۔ رنگیلا صاحب نے جس طرح دی خوبصورت فلم بنائی اے کہ تسی اوہناں دی رنگیلا فلم ویکھ لوو، دو رنگیلے ویکھ لوو۔ کیا بات ہے۔ ایہہ اتنی اچھی ٹیکنیک کامیڈی فلم بنان دی، جنی اچھی رنگیلا صاحب کول سی، کسے کول نہیں۔ کیا بات ہے۔ کیونکہ اگر فرض کرو فلم 2 گھنٹہ 45 منٹ دی اے، تے اوہناں نے 2 گھنٹہ 5 منٹ جیہڑا اے اوہناں نے انٹرٹین کیتا اے، لوکاں نوں ہسایا۔ بالکل انج ای گل اے، کوئی شک۔ لوٹ پوٹ کیتا اے۔ اور جیہڑا باقی ٹائم بچیا، اس توں بعد اوہناں نے فلم نوں ایہو جیہا سیریس کیتا اے کہ لوک سینما ہال توں باہر روندے آئے۔ افسردہ تے روندے۔ افسردہ روندے۔ بالکل انج ای گل اے، انج ای گل اے۔ کہ اوہ گانا اوہناں تے لکھیا گیا، سب توں سوہنیا، ہائے من موہنیا۔ ہائے من موہنیا۔ اداکار نشو بیگم اوہناں دی ہیروئن سن۔ ٹھیک اے جی۔ اوہ جس شاعر نے گانا لکھیا، اوہناں نے کسے نوں جا کے مذاق نال کہیا، کہندے، لو جی، میں اوہ تے گانا لکھیا اے، سب توں سوہنیا، ہائے وے من موہنیا۔ تے ایہہ کون منے گا اوہ سوہنا اے؟ ٹھیک اے جی۔ تے جدوں میرا اوہ سوہنا من رہیا ہووے، کیا بات ہے۔ فیر سب کجھ سوہنا۔ کیا بات ہے سر، بہت وڈی گل کیتی۔ جو مرضی ہو جائے، جیہنوں رب نے سوہنا کہہ دتا تے اوہ تے فیر سوہنا سوہنا ہی ہوندا اے، ٹھیک اے نا جی؟ سوہنا ہی ہوندا اے۔ ایہہ کامیابی منور ظریف صاحب اور رنگیلا صاحب دی جیہڑی جوڑی بنی، ایہہ فیر کامیابی جیہڑی اے، ایہہ اودوں ختم ہوئی، ایہناں دا ٹینیور، ایہناں دا دور اودوں ختم ہویا جدوں کہ منور ظریف صاحب اللہ نوں پیارے ہوئے۔ ہائے ہائے، تے فیر ایہہ جوڑی ٹٹ گئی۔ انج ای گل اے۔ بالکل ٹھیک۔ تے ایہہ اوہ کپل سی، ایہہ اوہ جوڑی سی کہ واقعی میں کہنی آں کہ اک کامیڈی فلم دے وچ ایڈا اچھا میسج اینڈ تے دے دینا کہ کیا ہی بات ہے، سمجھ نہیں آندا کہ سانوں اچھا اک بالکل ایسا میسج دے دینا کہ جیہدے توں زندگی دی حقیقت بیان ہو جائے۔ بالکل، تسیں کہہ رہے، رنگیلا صاحب اک وقوعہ آپ سنا رہے سن، کہندے انگلینڈ اسیں گئے شوٹنگ تے، منور عزیز صاحب وی تے رنگیلا صاحب وی۔ کہندے اسیں فروٹ دی دکان تے گئے، اوہ اوتھے گورا کھلوتا سی۔ کہندے اسیں گورے نوں کوئی ادھا گھنٹہ جگتاں کیتیاں نیں کہ تیرا منہ انج اے، تیرا منہ انج اے، تیرا منہ انج اے۔ کہندا اوہ ادھے گھنٹے توں اوہنے سندا رہیا اور ادھے گھنٹے بعد بولیا، کہندا، "بھا جی، کجھ لینا تے لوو، ایویں مینوں جگتاں نہ کرو۔" Oh my God! کیا بات ہے! تے اوہ وی کوئی، مطلب، ایتھے ساڈے پاکستان دا سی یا ہندوستان دا سی۔ ہندوستان یا پاکستان دی، ایہناں نوں لگا کہ اسیں انگریز نوں وی جگتاں لانے آں۔ جگتاں لانے۔ کیا بات ہے۔ ناظرین، تسیں پروگرام ویکھ رہے سی گزریاں گلاں دل یاد کراندا اے۔ تے اج اسیں گل بات کیتی رنگیلا صاحب دی زندگی دے اتے، تے امید کراں گی کہ تہانوں بہت زیادہ چنگا لگا ہوئے گا۔ تے اسیں اس طرح ہی جیہڑے دوسرے ساڈے لیجنڈ فنکار نیں، اوہناں دی زندگی تے گل بات اس طرح ہی کراں گے تے اوہناں دی جیہڑی گزریاں ہوئیاں گلاں نیں آن سکرین تے آف سکرین، اوہ وی تہاڈے نال شیئر کراں گے۔ اس دے نال ہی اپنی میزبان صوفیہ ملک تے ساڈے مہمان سردار کمال صاحب نوں دیو اجازت۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔